جناب صدر کی اجازت سے ان کو ہے حسین ہو کے شہید باطل نو ہرایا حسین نے، نانا دا سبق سانو سکھایا حسین نے، تیرے کزانو کٹ کے اصغر دی گچی چو، ڈیوا لہو دے نال جلایا حسین نے، یزید کدی جیتے نہ جیت سی کدی، درس سانو یہی پڑھایا حسین نے، فرات سے ترسدا ریا لبے حسین نو، فرات ترسدا ریا لبے حسین نو، میدان جنگ نو خون پلایا حسین نے، نماز ایجی کس نے پڑھی نینگی آج تک، سجدے وچ جا کے سر نہیں اٹھایا حسین نے، دے کے وڈی قربانیاں کربلا دے وچ، حق فاطمہ دے لال نبھایا حسین نے، لون کدی آٹے وچ مغلوب نہیں ہوندا، لون کدی آٹے وچ مغلوب نہیں ہوندا، جینے دا رمز سکھایا حسین نے، کٹا کے اپنا سر بڑی شان نال خادم، ہر فتنہ یزیدی دا مٹایا حسین نے۔ شکریہ۔